الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال ذرا اچھی آواز نال درود سلام پڑھ لو، پھر انشاءاللہ آپ گفتگو شروع کر رہے ہیں۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی اللہ رب العزت دی حمد و ثنا اور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک و مقدس بارگاہ کے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد سامعین گرامی حضرات، اللہ رب العزت دی پاک اور مقدس بارگاہ کے اندر خاص التجا ہے کہ مالک کائنات حضور علیہ الصلاۃ والسلام دی ولادت باسعادت دے مبارک مہینے دے اندر کروائے گئے تمام پروگراموں اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے، اور حاجی صاحب اور اس کے علاوہ جنہیں بھی احباب اس محافل دے اندر کسی بھی لحاظ دے نال معاون نے، اللہ ساریاں دی اس کاوش کو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے، اور اس مسجد دے امام و خطیب اللہ تعالیٰ انہوں بھی برکت عطا فرمائے۔ یقیناً انہوں نے ذہن بنایا تو اگوں پھر یہ کام ہمت چلتی رہی ہے۔ اللہ تعالیٰ تمام نو اجر عظیم عطا فرمائے، بالخصوص حضرت علامہ مولانا غلام مرتضیٰ نوری صاحب ساڈے بزرگاں دے وچوں نے اور بڑے معتبر عالم دین نے، اس علاقے دے اندر آپ نے بڑا عرصہ گزارا ہے اور اس بڑھاپے دے اندر بھی خدمت کر رہے ہیں۔ اللہ تعالیٰ انہوں بھی اجر عظیم عطا فرمائے۔ انہوں کے حکم دے نال میں حاضر ہوں۔ شاید تیسرا سال ہے یا ہو مینوں اتنے حاضری دیندیاں نوں تیسرا سال ہے۔ پہلے 2 سال شاید کسی اور طریقے نال سی، اردو دے اندر سی، شاید بعض احباب دی کہن دے اتے اس سال انشاءاللہ کوشش کریں گے پنجابی دے اندر کوئی گلاں عرض کر دئیے۔ کہہ دیو ذرا سبحان اللہ۔ آپ دی بولی نال تاں کاماں نوں بھی پیار ہوندا ہے، نال انشاءاللہ آپ سرکار دی سونی بولی بھی بولاں گے، سونیاں سونیاں عربی دیاں کچھ گلاں بھی تہانوں پیش کراں گا، اور اون دے نال انشاءاللہ اللہ تعالیٰ دا کلام بھی پڑھیا جائے گا، تے اون دی جڑی تشریح ہوے گی وہ انشاءاللہ پنجابی الفاظ دے اندر ہوے گی۔ قرآن مجید فرقان حمید دے تیسرے پارے دی پہلی آیت دا ایک حصہ پڑھیا ہے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ الرسل اے جمع رسول دی، فرمایا ساڈے جنہیں رسول نے، تل کا اشارے واسطے آتا ہے کہ یعنی اللہ تعالیٰ نے تمام رسولوں کی طرف ساڈے ذہن نو ایک اشارہ دے دیتا تمام رسولوں کی طرف کہ اے میرے جنہیں رسول نے فضلنا بعضهم علی بعض، اسی ہر ایک نو دوسرے دی اتے فضیلت اور مقام و مرتبہ عطا فرمایا ہے۔ ہر ایک نو دوسرے دے اتے مقام و مرتبہ عطا فرمایا ہے۔ ایک نبی نو جڑا اللہ نے مقام اور فضیلت عطا فرمائی، دوسرے نو اس تو ود کے عطا فرمائی۔ ادب دا تقاضا یہ ہے کہ یہ نہیں کہنا چاہیے
کہ جڑی اتلے نو دیتی ہے تھلے والے نو گھٹ دیتی. ادب دا تقاضا ہے کہ ایویں نہ کہو، بلکہ کہو اللہ نے ایک نبی اور رسول نو جو مقام عطا فرمایا دوسرے نو اس تو ود کے عطا فرمایا. یعنی کہ انبیاء کرام رسل اعظام دا جدو ذکر ہوئے پھر تھلے والے پاسے نہیں بلکہ اتلے پاسے جانا چاہیے. انہاں دا مقام بلند ہے، تھلے تو ہے ہی نہیں نا، بلند ہے. ساری دنیا دے لوگ مل جان جننے بھی نے، اس ٹائم تقریباً کچھ 6 ارب لوگ نے دنیا دے اندر، اس سارے دے سارے رل جان ایک مسلمان دا مقابلہ نہیں کر سکتے. مسلمان دا جو مقام اور شان ہے نا، اللہ نے قرآن کی ارشاد فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ. انہاں واسطے عزتاں نے، مقام اللہ دی بارگاہ دے اندر بڑا اچا درجہ ہے مسلمان دا. ساری دنیا دے کافر مل کے ایک مسلمان دا مقابلہ نہیں، ساری دنیا دے مسلمان رل جان اللہ دے ایک ولی دا مقابلہ نہیں، ساری دنیا دے ولی مل جان اللہ دے ایک تبع تابی دا مقابلہ نہیں، ساری دنیا دے تبع تابعین مل جان ایک تابعی دا مقابلہ نہیں، ساری دنیا دے تابعین نو جمع کر لئیے ایک صحابی دی شان نو نہیں پہنچ سکتے، سارے صحابہ نو جمع کر لئیے کسے ایک نبی دے مقام نو نہیں پہنچ سکتے. سارے نبیاں دا مقام اپنی جگہ تے، اللہ نے انہاں دے وچوں جڑے اپنے رسول بنائے انہاں نو زیادہ مقام عطا فرمایا. سارے رسولاں دی شان اپنی جگہ تے، اللہ نے اولو العزم رسولاں نو انہاں تو بھی زیادہ مقام عطا فرمایا. سارے اولو العزم رسول اپنی جگہ تے، اللہ نے امام الانبیاء نو سب تو ود کے مقام عطا فرمایا. اچھا جی، ہن اس ایت مبارکہ دے اندر اللہ نے فرمایا کہ اسی ایڈا مقام عطا فرمایا رسولاں نو، فضیلتاں عطا فرمائیاں نے. کی فضیلتاں نے؟ منہم من کلم اللہ، فرمایا انہاں وچوں کچھ ساڈے او پسندیدہ اور سونے نبی اور رسول نے جنہاں دے نال اللہ نے کلام فرمایا، اللہ نے جنہاں نال ڈائریکٹ کلام فرمایا. ورفع بعضهم درجات، فرمایا ان میں سے کوئی وہ ہے جس کے اللہ نے درجے سب سے بلند فرما دیے. منہم من کلم اللہ تو مراد حضرت موسیٰ علیہ السلام دی ذات ہے کہ اللہ تعالیٰ نے ڈائریکٹ انہاں نال کلام فرمایا. اور ورفع بعضهم درجات، تمام مفسرین دا اتفاق ہے کہ اس ہستی تو مراد جنہوں آخر تے اللہ نے ذکر فرمایا کہ سب تو بلند اللہ نے درجے کیتے، فرمایا اس تو مراد امام الانبیاء دی ذات ہے. اچھا جی، سارے اللہ دے نبی تے رسول تشریف لے کے آئے، اللہ نے کسے نو ناقص نہیں بنایا بلکہ اللہ نے سارے نو کامل بنایا. ناقص تے کامل دے اندر کچھ فرق ہوتا ہے. ناقص کے اندر جن دے اندر کوئی نہ کوئی کمی رہ جاوے، اللہ دے کسے نبی دے کسے رسول دے اندر کسے لحاظ نال کوئی کمی نہیں. اللہ نے ہر لحاظ نال پرفیکٹ، اعلیٰ، بہترین، اچھی شان، اچا مقام، اچا رتبہ، سونا جسم، سونی اکھ، سونے کن، سونا رنگ، ہر چیز اللہ نے عام لوگاں تو ود کے عطا فرمائی اپنے تمام نبیوں اور رسولوں. یعنی اللہ نے تمام نبی اور رسول کامل بنائے. لیکن جدوں امام الانبیاء دی باری آئی نا، اللہ نے میرے رسول نو کامل نہیں بلکہ اللہ نے اکمل بنا کے بھیجا ہے. بھئی ان کامل تے اکمل چ بھی تو کوئی فرق ہے نا. کامل انہوں کہندے نے کہ بھئی جن دے ول کوئی انسان ویکھے تے ویکھ کے واہ واہ سبحان اللہ ان دی زبان تے جاری ہو جائے. بھئی کیا مقام، کیا شان. یعنی ساری دنیا دے لوگ جنوں ویکھ کے آکھن واہ سبحان اللہ کیا بات ہے، انہوں کامل کہندے نے. اور او سارے کامل جنوں شب معراج مسجد اقصی دے اندر اپنا امام بنا کے مصلی تے کھڑا کرن انہوں اکمل کہندے نے. امام الانبیاء نو اللہ تعالیٰ نے اکمل بنا کے بھیجا. اچھا جی، اور اس دے اندر بھی میں کچھ گلاں عرض کرنیاں نے. ظاہر ہے جڑا کامل بن کے تشریف لے آیا ہے ان دے معجزے دے اندر تے اکمل بن کے جڑا تشریف لے آیا ان دے معجزے دے اندر کوئی نہ کوئی تو فرق ہے نا. جویں مقام و مرتبے دے اندر فرق، اویں اللہ تعالیٰ نے معجزات دے اندر بھی فرق عطا فرمایا. اگر سبحان اللہ کہو تو میں اللہ دا قرآن پڑھن لگا. خالق کائنات نے فرمایا منہم من کلم اللہ ورفع بعضهم درجات.
فرمایا انہاں دے وچوں کچھ او نے جنہاں دے نال اللہ نے کلام فرمایا. اس تو مراد حضرت موسیٰ علیہ السلام دی ذات ہے. اچھا جدو حضرت موسیٰ علیہ السلام نے اللہ تعالیٰ دے نال کلام کیتا نا تے دل دے اندر خیال آیا کہ بھئی جس رب دی آواز ایڈی سونی ہے وہ رب آپ کڈا سونا ہوئے گا, کڈا سونا ہوئے گا وہ رب جن دی آواز ایڈی سونی. اچھا دل دے اندر خیال آیا, عرض کی تھی یا اللہ میں تینوں ویکھنا چاہنا, ربی آرینی. خالق کائنات دی بارگاہ دے اندر کی تھی ربی آرینی, یا اللہ میں تینوں ویکھنا چاہنا. خالق کائنات نے فرمایا لن ترانی, اے میرے پیارے کلیم تو مینوں نہیں ویکھ سکدا. یا اللہ پھر کی کراں؟ فلما تجلی, خالق کائنات نے ساری آیت مبارکہ سے موضوع نازل فرمائی. خالق کائنات نے فرمایا پیارے کلیم تو مینوں نہیں ویکھ سکدا, مولا پھر میں کی کراں؟ ولکن انظر الی الجبل فإن استقر مکانہ فسوف ترانی. فرمایا اے میرے پیارے کلیم پہاڑ ول ویکھ, پہاڑ دے اوتے نور دی تجلی آوے گی. اگر پہاڑ دے اوتے نور دی تجلی آئی اونوں تسی برداشت کر لیا, پھر ان قریب تانوں اپنا دیدار بھی عطا فرماواں گے. ہن حضرت موسیٰ علیہ السلام پہاڑ دے سامنے کھڑے نے, خالق کائنات نے اپنے نور دی تجلی پائی. اللہ دا قرآن بولے فلما تجلی رب للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا. حضرت موسیٰ علیہ السلام نے جدو ویکھیا نور دی تجلی, پہاڑ دے تے اللہ دے نور دی چھوٹی جی تجلی آئی, سارا پہاڑ ریزہ ریزہ ہو گیا, سرمے دی طرح باریک ہو گیا, بالکل پیسیا گیا ہے. حضرت موسیٰ علیہ السلام بھی مدہوش ہو گئے, حضرت موسیٰ علیہ السلام بھی بے ہوش ہو گئے, زمین تے تشریف لائے. جدو تھوڑی دیر بعد اکھ کھلی, اللہ دی بارگاہ دے اندروں معافی منگی, یا اللہ میں ضد کیتی سی, کرنی نہیں سی چاہیے, اور میں تیرے نور دی تجلی ویکھی میرے کولو برداشت نہیں ہوئی. خالق کائنات نے فرمایا پیارے کلیم تسی نور دی تجلی دے برداشت نہیں کر سکے, لیکن ان دے بدلے تانوں اسی ایک مقام عطا فرمانے, ایک شان عطا فرمانے. وہ کی شان ہے؟ حضرت موسیٰ علیہ السلام دی یہ شان الشفا شریف دے اندر بھی موجود ہے, الموجم الکبیر دے اندر بھی موجود ہے, مختلف کتب احادیث دے اندر موجود ہے. حضرت موسیٰ علیہ السلام کان یبصر دبیب النمل, کالی رات ہوندی, کالا پہاڑ ہوندا, کالا پتھر ہوندا, کالے پتھر تے کالی کیڑی چل دی ہوندی, 30 میل دا فاصلہ ہوندا. حضرت موسیٰ علیہ السلام ایڈی دور تو بہ کے کالی رات دے اندر کالے پہاڑ تے کالے پتھر تے کالی کیڑی 30 میل دے فاصلے تے چل دی ہوئے, آپ انہوں اندھیرے دے اندر ویکھ لیندے نے. خالق کائنات نے اے شان عطا فرمائی آپ دی نگاہ نبوت نو. ایتھے ہن میں جڑی گل عرض کرن لگا, کامل دی شان وے جڑا اللہ دے نور دی تجلی ویکھے, کالیاں راتاں دے اندر کالے پہاڑاں تے کالیاں کیڑیاں نو چلدیاں ویکھ لیندا 30 میل دے فاصلے تے. ذرا دل تے ہاتھ رکھ کے سوچیا جے ایمان دے نال جڑے اللہ دے کلیم نے اللہ دے نور دی تجلی ویکھی ہوے, اون دی نگاہ نبوت ایڈی تیز ہو جائے جس میرے مصطفیٰ نے معراج دی رات این خدا دا دیدار کیتا ہوئے, اس میرے مصطفیٰ دی نگاہ نبوت کتنی تیز ہونی ہے. سبحان اللہ, کتنی نگاہ نبوت میرے مصطفیٰ دی ہوئے گی. پچھلے سال شاید میں تمہیں سماعت مصطفیٰ دے حوالے نال کوئی گلاں سنائیاں سی, یاد ہون گیاں کئیاں نوں, چلو جڑے بھول گئے. ایدکی نال سماعت مصطفیٰ آ گئی, اچھی کہہ دے ذرا سبحان اللہ. نال نگاہ مصطفیٰ آ گئی انشاءاللہ. میرے نبی پاک علیہ السلام این خدا دا دیدار کیتا. حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دے نور دی تجلی ویکھی,
برداشت نہ کر سکے، بے ہوش ہو گئے، مدہوش ہو گئے، زمین تے تشریف لائے۔ جیڑا اللہ دا نبی اللہ دے نور دی تجلی وے کے برداشت نہ کر سکے، مدہوش ہو جائے، بے ہوش ہو کے زمین تے تشریف لائے، اون دی نگاہ نبوت ایڈی تیز ہو جاندی ہے۔ لیکن جیڑے نبی نے ٹک ٹکی لا کے رب دا دیدار کیتا ہوئے، رب نے بھی میرے مصطفیٰ دے ویکھن دی تعریف کیتی ہوئے، ما ضل صاحبکم وما غوا، فرمایا میرے سونے نے مینو انج ویکھیا ہے، اکھ جھپکی بھی نہیں، سیڈ دے بھی نہیں کیتی، جندے ویکھن دی رب تعریف کرے اس مصطفیٰ دی نگاہ کڈی تیز ہونی۔ اس واضح میرے بریلی دے تاجدار بولے کہنے لگے سر عرش پر ہے تیری گزر، سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت و ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ عیاں نہیں۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، کیا نگاہ نبوت میرے مصطفیٰ دی ہوئی۔ تو انہوں ایک حدیث پاک نہ سناوا سرکار دے سونے سونے جملے، صحیح مسلم شریف، کیڑی کتاب؟ صحیح مسلم، صحاح ستہ دے اندر دوسرے نمبر تے آن والی حضرت امام مسلم رحمۃ اللہ علیہ نے حدیث پاک نقل کی تھی، سرکار دی نگاہ نبوت دے حوالے دے نال تے کمال کر دیتی۔ اے جڑے لوگ کی کہنا نا سرکار نو کندھ پیچھے دا علم نہیں، میں کہا پتہ نہیں ہو تہاڈی کیڑی یجوج مجوج دی کندھ جڑی تانوں اج تک لبھی نہیں۔ سرکار تو ساری دنیا نو ویکھ رہے نے، انج ویکھ رہے نے جویں بندہ اپنی ہاتھ دی ہتھیلی نو ویکھ رہا ہے۔ اے میں ایویں نہیں گل کر رہا، حدیث پاک سنان لگا، اگر سبحان اللہ کہو تے میں پڑھاں پھر۔ میرے نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، صحیح مسلم شریف دے الفاظ، اگر حدیث نہ ہوئے ذمہ دار میں، ترجمہ غلط کرا ذمہ دار میں، حوالہ غلط ہوئے ذمہ دار میں، حاجی صاحب ذمہ دار نہیں، قبلہ نوری صاحب ذمہ دار نہیں، علامہ صاحب خطیب صاحب کوئی ذمہ دار نہیں، ذمہ داری میری ہے۔ اگر حدیث درست ہوئے، حوالہ درست ہوئے، ترجمہ درست ہوئے، عبارت درست ہوئے، اعراب درست ہوئے، یہ نہیں میں رٹا لا گیا، اعراب بھی درست ہے۔ مینوں یہ بھی پتہ ہے اندے تے زبر کیوں آ رہی ہے، اندے تے زیر کیوں آ رہی ہے۔ آج کل ہمیں مامے کھا بڑے پھرتے نا، ہمیں دین کی بڑی سمجھ ہے، ہمیں وہ ہمیں کو بحث کرنا لا جاتا ہے۔ حضرت میں کبھی کسی نال بحث کیتی نہیں، میرے کو جڑا آ جائے نا سیدھا طریقہ ہے، قرآن پاک کھول کے بسم اللہ دے سامنے رکھی دی، آکیدہ بھائی اندر ترجمہ کر دے، جدو کہندا ہے نا اللہ کے نام سے شروع، انہوں اتھے ہی پھڑ نہیں رہا، اے شروع کندہ ترجمہ ہے بھائی ٹھیک ہے، با دا معنی ساتھ، سین تے میم دا معنی نام، اللہ انہا مطلب چلو اللہ ہی آ گیا، یعنی اللہ کے نام کے ساتھ۔ اے جڑا شروع دا لفظ اے بچوں کتھوں آ گیا، انہوں ان دی سمجھ نہیں آتی، انہوں عقیدہ تینوں جے شروع دا ہی نہیں پتا تے پھر شروع کاری نہ باس جاری۔ پورے قرآن دیاں زبراں زیراں الحمدللہ سانو اساتذہ نے پڑھائیاں نہیں، پورے قرآن چ زبر کتھے آئی، کیوں آئی، زیر کتھے آئی، کیوں آئی، الحمدللہ۔ کسا بھی لفظ کھول کے، اے نہیں صرف قرآن پاک، عربی دا کوئی لفظ بھی لائے ہو اسی تو ہم دس سکنے ہیں کہ اندے اتنے زبر کیوں آئی، زیر کیوں آئی، پیش کیوں آئی، انہوں لمبا کیوں کیتا ہے، انہوں چھوٹا کیوں کیتا ہے، کالا کیوں آکھیا ہے تو کالا کیوں آکھیا ہے، انہا کیوں آکھیا ہے تو انہما کیوں آکھیا ہے، انشاءاللہ اسی تو سارا دس سکنے ہیں۔ اس واسطے یہ نال بحث نہیں کری دی، انہاں نو عقیدہ ہے، اگر کوئی آکھے نا دیوار پیچھے دا علم نہیں، عقیدہ دیوار سنبھال کے رکھ، ساڈے نبی نو ساری دنیا دا پتہ ہے۔ آؤ پھر میں حدیث مبارکہ پیش کرا صحیح مسلم شریف دے اندر، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سونے سونے جملے، پیارے پیارے الفاظ، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ان اللہ زوالی الارض فرأیت مشارکہا
ومغاربها، میرے سرکار علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ خالق کائنات نے ساری زمین نو لپیٹ کے میرے سامنے رکھ دیتا ہے. فرأیت مشارقها ومغاربها، فرمایا میں اندے مشرق بھی ویکھ لینے، میں اندے مغرب بھی ویکھ لینے. صحیح مسلم شریف جاری رہے گا، جاری رہے گا. فرمایا اللہ نے ساری زمین لپیٹ کے میرے سامنے رکھ دیتی ہے. ہن کیڑی دیوار ہے جڑے تواڈے مستری نے بنائی ہے زمین تو ہٹ کے ساریاں دیواراں زمین تے نے؟ کہ بلا سانوں بھی دسو نا کیڑی دیوار ہے جڑی زمین تو پار ہو گئی. میرے سرکار فرماتے نے ساری زمین اللہ نے لپیٹ کے میرے سامنے رکھی. فرأیت مشارقها ومغاربها، فرمایا میں مشرق بھی ویکھنا میں مغرب بھی ویکھنا. ساریاں دیواراں مشرق تے مغرب دے درمیان یجوج ماجوج دی دیوار بھی اندے اندر، ساری دنیا مل کے بھی یجوج ماجوج دی دیوار دے پیچھے کی ہو رہا ہے نہیں دس سکتی. میرے مصطفیٰ نے او بھی ویکھ کے دس دیتا ہے کی ہو رہا ہے. اے جڑا کہ نا دیوار پیچھے دا علم نہیں، جیڑا بھی آکھے قسم اللہ دی انہوں اینا پوچھیا جی یجوج مجوج دی کی کہانی ہے ذرا وہ تے سنا نا، وہ تانوں کہے گا یجوج مجوج انج کردے سن انج کردے تے حضرت ذوالقرنین نے جناب دیوار بناتی. اچھا وہ دیوار کتے ہے کہ پتہ نہیں کتے ہے لیکن ہوندا کی پیچھے وہ پھر اگوں کہانی سنائے گا. وہ جناب سارا دن دیوار چکتے ہیں تھوڑی جی رہ جاتی ہے پھر وہ کہتے ہیں یار باقی کل کر لیں گے آ جو ہن سو جائیے تھک گئے ہیں. وہ سو جاتے ہیں صبح پھر دیوار پوری ہو. یہ ہر مولوی تمہیں کہانی سنائے گا. انہوں یہ پوچھا جے او ظالما یہ گل تینوں دسی کنے ہے کہ یجوج ماجوج دیوار پیچھے انج کردے نے؟ یہ دسی کنے تینوں؟ کیا تو دیوار ویکھی؟ کہنے لگا جی نظرہ تو غائب ہے. نہیں ساری دنیا نے لبھی نہیں لبھی، سائنس نے بڑی کوشش کی تھی نہیں، مختلف ٹیکنالوجیاں لائیاں دیوار نہیں لبھی. میں کہا یجوج ماجوج ویکھے پھر؟ کہنے لگا جی نہیں ویکھے. میں کہا دیوار چٹ دے ویکھے؟ کہنے لگا جی نہیں ویکھے. میں کہا پھر تینوں کنے دسیا انج ہونا ہے؟ کہنا جی میرے مصطفیٰ نے دسیا. میں کہا پھر شرم نہیں آئی دیوار پیچھے دا علم حذف کرن لگا ہے پین لگا ہے؟ ساری دنیا جڑی دیوار نہیں لب سکتی میرے مصطفیٰ نے دیوار بھی لبھی ہے. دیوار دے پیچھے کی ہے میرے مصطفیٰ نے وہ بھی دسیا ہے. اور تیری کیڑی دیوار ہے جڑی حالی تو لکائی بیٹھا سرکار نو نہیں پتا؟ سرکار فرماندے نے مغرب تو مشرق ہر چیز درمیان جنی ہے میں ساریاں ویکھ لیاں نے. اللہ اکبر. یہ ہے کہ نہیں گل؟ کہہ دیو یار سبحان اللہ. میرے سرکار آئے اللہ اکبر. میرے سرکار نے فرمایا میں مشرق بھی ویکھیا مغرب بھی ویکھیا ہے اور میں اتنے اگر شعر نہ پڑھا تو پھر مینوں مزہ نہیں آنا. پھر شعر دے بندا ہے نا جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے. پاویں مشرق دے اندر چلے جاؤ پاویں مغرب دے اندر چلے جاؤ آپ آئے جناب من مشرق دے اندر بیٹھے ہو جڑے کعبے شریف تو اگے نے مغرب دے اندر بیٹھے نے اپنے تو اگے جننے نے سارے مغرب دے اندر نے مدینے تو جڑے پرانے سرکار انہاں نو بھی ویکھدے نے جڑے ادھر نے انہاں نو بھی ویکھدے نے. ایویں تے نہیں میرے نبی نے فرما دیتا کہ میں نچد واسطے دعا نہیں کرنی اوتھوں شیطان دا سنگ نکلنا ہے. ایویں تے نہیں سرکار نے کہہ دیتا. میرے سرکار نے ویکھی ہر چیز ویکھی تا فرمایا اندے واسطے میں دعا نہیں کرنی جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے. بیٹھے نے مدینے وچ تو جگ دی خبر رکھ دے. اللہ سوچو نا اندازہ لاؤ کہ جن نے اللہ دا نور چھوٹی جی تجلی ویکھی وہ تا نیرے چ بھی ویکھ لیندہ ہے تے جن نے عین خدا دا دیدار کیتا ہوئے اور انج کیتا رب نے وکھان تے کمال کرتا میرے مصطفیٰ نے ویکھن تے کمال کر دیا.
اللہ نے وکھان دے وچ کوئی کمی نہیں چھڈی، سرکار نے ویکھن دے اندر کوئی کسر نہیں چھڈی، رج کے ویکھیا۔ اللہ اکبر۔ یہ تو گل ہوگی صحیح مسلم شریف دی۔ بخاری شریف دے وچ ایک روایت نہ تانوں پیش کر دواں۔ بخاری شریف دے اندر میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نگاہ نبوت عام بندے دی اکھ تے میرے نبی دی اکھ دے اندر فرق کی ہے۔ سرکار علیہ الصلوۃ والسلام ظہر دی نماز پڑھا رہے نے، صحیح بخاری شریف دے اندر حدیث نہ ہوئے ذمہ دار میں، ترجمہ غلط ہوئے تاوی ذمہ میرا، حوالہ غلط ہوئے تاوی ذمہ میرا، پھر گل کرن لگا اعراب غلط ہوئے پھر بھی ذمہ میرا، جے سارا کچھ ٹھیک ہوئے پھر اے بھی سمجھ لوی نوری دا عقیدہ بھی درست ہے۔ میرے سرکار زور دی نماز پڑھا رہے نے، اگے مصلی امامت موجود، پیچھے صحابہ دی صف، اس پیچھے پھر صحابہ، سارے تو پچھلی صف دے اندر جڑے صحابہ کرام دی پچھلی صف ہے، اوتھے ایک صحابی آگے کھڑے، انہاں کولوں ایک چھوٹی جی غلطی ہو گئی۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی، جدو ساری نماز پڑھا لئی سرکار نے صحابہ وال منہ کر کے فرمایا حل ترون قبلتی ہاہنا، اے میرے صحابہ تسی کی سمجھ دے ہو، حل ترون قبلتی تہاڈا کی خیال ہے جدو میں قبلے پاسے منہ کر کے کھڑا ہونا میں صرف اگے ہی ویکھنا وا؟ فرمایا نا نا واللہ لا ارى من وراء ظہری، فرمایا جدو میں قبلے والے پاسے منہ کر کے کھڑا ہونا اللہ دی قسم چوک کے میرے نبی نے فرمایا ہے تاکہ کوئی بدبخت بندہ شک نہ کرے، سرکار گل کر دین ویسے ہی پکی ہے، امام بخاری لکھ دین ویسے ہی پکی ہے، لیکن اور پکی مور ادو لگ جاندی ہے جدو میرے نبی نے اللہ دی قسم چک کے بیان کیتی ہوئے۔ فرمایا اللہ دی عزت دی قسم ہے، اللہ دی قسم ہے، واللہ لا ارى من وراء ظہری، فرمایا میں اپنی کمر دے پیچھے بھی تانوں ویکھ لینا وا، جی میں اگے ویکھنا میں ہی پیچھے بھی ویکھ لینا۔ صرف یہ نہیں کہ پیچھے بندے کھلوتے نے انہوں نے میں ویکھ لیا کہ کیڑا غلطی کردا پیا کیڑا نہیں، میرے سرکار نے اور بڑے سونے جملے بولے ایسے حدیث پاک دے اندر، سرکار نے فرمایا فواللہ، دوسری قسم میرے نبی نے چکی، میرے سرکار نے فرمایا فواللہ لا یخفی علی رکوعکم ولا خشوعکم، فرمایا اللہ دی عزت دی قسم ہے میں تہاڈے رکوع بھی ویکھ لینا وا، تہاڈے دلاں دے اندر خشوع خضوع بھی ویکھ لینا وا۔ میں کہ مولوی صاحب کسی بندے دے نال خشوع خضوع ٹریا جاندا ہوئے کدی ویکھیا ہے؟ کڈا کو قد ہوندا ہوندا؟ کہندا جی میں کدی نہیں ویکھیا کڈا کو قد ہوندا ہے، یہ کیونکہ نال ٹردا ہی نہیں، انہاں کو اوویں دا جسم ہے ہی نہیں کہ نظر آوے۔ میں کہا جی اچھا خشوع خضوع کتھے ہوندا ہے؟ کہن لگا جی دل چ۔ میں کہا دل کتھے ہوندا ہے؟ کہندا جی غلاف دے اندر، او جڑا گوشت دا غلاف ہے۔ میں کہا او کتھے ہوندا ہے؟ کہندا جی ہڈیاں دے اندر۔ میں کہا ہڈی کتھے؟ کہن لگا جی کھل دے اندر۔ میں کہا کھل کتھے؟ کہندا جی کپڑے دے اندر ہیں۔ میں کہا انے پردیاں دے اندر وچ دل ہوئے، ان دے وچ جناب او ہوئے خشوع خضوع، میرے نبی فرمان کہ میں انے پردیاں دے وچوں خشوع خضوع ویکھ لینا تے پھر شرم نہیں آتی؟ کیا لگا کہ نبی میرے ورگا تے میں نبی ورگا؟ میں کیا میری جیب دے اندر کی ہے تو دس، تینوں یہ نہیں پتہ لگنا کہ جیب دے اندر کی ہے، نہیں پتہ لگنا جیب دے اندر کی ہے۔ ایک پردہ ہے جیب دے اندر کپڑے دا، سامنے جناب من کپڑا موجود، اون دے اندر کھل موجود، اون دے اندر گوشت موجود، اون دے اندر ہڈیاں موجود، ہڈیاں دے اندر پھر غلاف موجود گوشت دا، اون دے اندر دل موجود، دل دے اندر تقوی موجود، تقوی بھی ایویں دا ہے کہ اگر پاڑ کے دیکھو دل نو تے پھر بھی نظر نہیں آنا۔ میں کہا ساری دنیا مل کے کیڑا تقوی نہیں ویکھ سکدی، میرے نبی نے فرمایا میں سامنے بھی ویکھ لینا وا، کنڈ پیچھے بھی تقوی ویکھ لینا وا۔ جن نے این خدا دا دیدار کیتا ہوئے نا او پھر ایویں دی چیزاں ویکھدا ہے۔ یہ کیڑی کتاب سی؟
کیڑی اے او بخاری ہے جڑی لوکی چک چک کے بہاندے نے انج کر کے لیکن جدو شان والی حدیث آوے نا ادو صفحہ تھال دیندے نے بخار چلو شعر نہ پڑھ دیئے پھر اندے تے کہہ لگا جی جن سرکار علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں پڑھنیاں نے لیکن ساریاں نہیں نا جنہیں پڑھنیاں بخاری دی وچوں ان دے واسطے شعر ہے کہہ لگا جی بنا عشق محمد کے بنا عشق محمد کے جو پڑھتے ہیں بخاری بنا عشق محمد کے جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار ان کو نہیں آتی ہے بخاری قبلہ میں شعر دے اندر نا تھوڑی جی رد و بدل کرنا ہونا اگر سبحان اللہ کو تو میں سنا دوں میں کہنا ہونا بنا عشق محمد کے جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار ان کو جاتی ہے عقل ساری گستاخ پیغمبر کو کب دین سمجھ آئے شیوا ہو صدا جس کا عیاری و مکاری جنہیں ہر ٹائم عیاری تے مکاری کرنی ہے انہوں سرکار دے دین دی کی سمجھ آنی بخاری پڑھنی تے پھر ساری پڑھنی ہے تو پھر کسی عاشق رسول کو بہ کے پڑھنی ہے جنہاں نے پڑھی ہے عاشق رسول انہاں دے کولوں پوچھو بخاری دے اندر کی میرے سرکار دی شاناں لکھیاں نے کھنگ جگہ نہیں لنگی دا جتھے سرکار دی شان والی واضح حدیث آوے نا کھول کھول کے بیان کری دا وہ ساریاں سرکار دی شان والیاں نے لیکن کوئی ہوندیاں نے نا خاص وہ پھر ساریاں کھول کھول کے بیان کرنیاں چاہیے سرکار اگے بھی ویکھدے نے تے سرکار پیچھے بھی ویکھدے ایک اور حدیث مبارکہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام زمین تے بیٹھے ہون آسمان نو ویکھدے نے تے آسمان دے اندر ہون والیاں چیزاں نو بھی ویکھدے نے اگر آسمان تے ہوندے میرے سرکار زمین دے اندر اور زمین تک ساریاں چیزاں نو ویکھ لیندے یہ بھی ساریاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بلکہ ترمذی شریف کے اندر ایک حدیث مبارکہ موجود ہے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نے فرمایا انی ارا ما لا ترون واسمع ما لا تسمعون جو میں ویکھ سکنا سرکار نے فرمایا وہ تسی نہیں ویکھ سکتے اور جو سرکار نے فرمایا میں سننا وہ تسی نہیں سنتے بھئی سرکار کنہ کو سنتے ہیں کنی کو دوروں ویکھدے نے نگاہ نبوت سرکار دی کی ہے بخاری شریف کے اندر ایک روایت موجود ہے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام معراج شریف تے گئے کتھے معراج شریف تے گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں معراج شریف تے گئے نا واپس آئے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اپنے سامنے بٹھایا صبح دا ویلا حضرت بلال حبشی نے بلا کے فرمان لگے اے بلال دس کی کام کرنا ہے بڑا تیرا مقام ہے بھئی جنتاں دے وچ تیرے چرچے نے بھئی کی کرنا کی ہے سانو بھی دسنا تاکہ امت میں پتہ لگے تے عمل کرن بلال کیا عمل کرتے ہو یا رسول اللہ کیا ہوا فرمایا میں رات کو جنت میں گیا معراج دی رات کو جنت میں گیا انی سمیت دفن علیک بین یدی فی الجنہ فرمایا جنت دے اندر میں تیرے قدماں دی آواز نو سنیا جنت دے اندر تیرے قدماں دی آواز نو سنیا بھئی میرے نبی پاک علیہ السلام آگے حضرت ابوبکر صدیق نو بھی پھڑ سکتے سن نا بیا سونے دس کی عمل کرنا ہے قدمہ دی تیریاں دی آواز سنی جنت دے اندر افضل الخلائق بعد الانبیاء نبیاں تو بعد سب تو اعلیٰ درجہ حضرت ابوبکر صدیق دا آپ نو بھی تو پوچھ سکتے سن حضرت عمر نو بھی پوچھ سکتے سن حضرت عثمان غنی حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہ الکریم نو پوچھ سکتے نہیں حضرت بلال حبشی نو پوچھیا ہے یہ مطلب ہے کہ سرکار ایڈی دور جا کے حضرت بلال حبشی دے قدمہ دی آواز سنی بھی ہے بلال سرکار نو پتہ بھی ہے کہ کندے قدمہ دی آواز ہے سرکار نے ویکھیا بھی ہے یہ نگاہ نبوت میرے آقا دی
ایڈی دور جاندی ہے. اچھا بخاری شریف کے اندر ایک اور روایت موجود ہے, اگر سبحان اللہ کو تو میں پڑھنا. میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام, صحیح بخاری شریف کے اندر روایت موجود, مدینہ شریف کے اندر سرکار علیہ الصلوۃ والسلام موجود نے. سورج گرہن لگ گیا. میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سارے صحابہ نو جمع فرمایا. اگے مصلی امامت میرے نبی موجود, پیچھے صحابہ موجود, اس تو پیچھے بچے موجود, اس تو پیچھے عورتاں دیا صفاں. سارے نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیچھے سورج گرہن دی نماز پڑھی. اے صلاۃ الکسوف تے صلاۃ الخسوف, اے دو نمازاں نے چند گرہن تے سورج گرہن دیاں سارے نے پڑھی. یہ مطلب ہے کہ جدو چند گرہن تے سورج گرہن لگے نا ادو توبہ استغفار کرنی چاہیے, نماز پڑھنی چاہیے. یہ نہیں کہ ہن جڑی بڈھی جناب انہوں جناب ٹوری رکھو, چل تو ساری رات ٹورتی رہنا ہے, تینوں ہن بچہ ہونا ہے تو بہنا نہیں ساری رات, اگر نہ بچے نہ کچھ ہو جائے. ایک بیچاری ویسے کمزور ہے, اتو جناب انہوں ساری رات ٹوری رکھو, سارا دن ٹوری رکھو. وہ بیچاری پہلے ہی کمزور ہے, پہلے بیچاری بیمار ہے, اتوں ٹور ٹور کے ہور دکھ دیو. یہ سارے کام ناجائز نے, شریعت دے نال کوئی تعلق نہیں. شریعت کہندی ہے کہ جدوں چن گرہن سورج گرہن لگے ہو تو توبہ استغفار کرو, نماز پڑھو, اللہ دی بارگاہ دے اندر توبہ کرو, چہ جائے کہ تسی ہور غلطیاں شروع کر دیو. اچھا سارے صحابہ نے میرے نبی دے پیچھے نماز پڑھی. حضور مصلی امامت تے تشریف فرما, حضور مصلی امامت کھڑے نماز پڑھا رہے نے. جدوں سرکار نماز پڑھا دے پہنے قیام دے اندر, حضور دے پیچھے جڑے صحابہ کرام نے انہوں نے میرے نبی پاک نو ویکھیا کہ حضور مصلی امامت تے ٹرے, دو قدم اگاں ودے, دو قدم اگاں ودے. سرکار نے جناب من ہاتھ لمبا کیتا, کسے چیز نو پکڑیا, پکڑن تو بعد میرے نبی نے چھڈ دیتا, چھڈن تو بعد پھر ہاتھ بن لے. جڑے دو قدم سرکار اگے گئے سن اوویں واپس آئے, آ کے اپنی جگہ تے کھڑے ہو گئے. ساری نماز پوری کر لئی, عورتاں بھی چلیاں گئیاں, بچے بھی چلے گئے, صحابہ بھی چلے گئے. جڑے سرکار دے قریب سن, جنہاں نے سرکار دا عمل ویکھیا سی, او حضور دے کول بیٹھ گئے. کہہ دیو ذرا سبحان اللہ. طبیعت نہیں صحیح آج کل, نزلہ زکام شروع ہو رہا ہے, اس واسطے ویسے بھی کم ڈھیلا ڈھیلا. سبحان اللہ کہندے رہو تو انشاءاللہ پھر گڈی چلدی رہے گی. اچھا جی, میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابہ کرام بیٹھ گئے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, مکے دے اندر نمازاں فرض ہوئیاں, اج تک اسی تواڈے پیچھے پڑھدے رہے, کدی نماز دے اندر تسی چلے نہیں, کدی نماز دے اندر تسی ہاتھ لمبا نہیں کیتا, کدی نماز دے اندر تسی کسی چیز نو پھڑیا نہیں. اج کی معاملہ ہو گیا, تسی مصلی امامت تے چلے ہو, دو تین قدم ٹرے ہو, ٹرن تو بعد تسی ہاتھ لمبا کیتا, کسی چیز نو پھڑیا, ایں پھر چھڈ کے پھر واپس آ کے ہاتھ بن لے, اپنی جگہ تے کھڑے ہو گئے. یا رسول اللہ ذرا سانو بھی دسو نا کی ہے. میں کیا واہ صحابہ, تسی پوچھ کے سنیاں تے احسان کر دیتا تاکہ قیامت تک لوگاں نو پتہ چل جائے سنی جڑے نبی دی ایڈی اچھی شان من دے نے, ایویں نہیں من دے, اللہ نے عطا فرمائیاں نے تا من دے. صحابہ نے پوچھا سونے دسو کی ہویا ہے. میرے سرکار نے فرمایا میں نماز پڑھا رہا سی, اپنی جگہ تے کھڑے ہو کے انی رأیت الجنت, فرمایا میں ایتے کھڑے ہو کے جنت ویکھی, جنت دے اندر لگے ہوئے میں پھل ویکھے, فروٹ ویکھے, انگور ویکھے تے میوہ جات ویکھے. میرے سرکار نے فرمایا میں دو قدم آگاں ودیا, ہاتھ لمبا کر کے میں جنت دے اندر لگے ہوئے پھل توڑن لگا سا, انہاں نو میں پھڑ لیا. پھر جدوں میں توڑن لگا اللہ دا راز سمجھ کے میں چھڑ دیتا. میرے سرکار نے فرمایا لو اخذتہ لاکلتم ما بقیت الدنیا. میرے نبی پاک نے فرمایا اگر میں توڑ کے زمین تے لے آندا قیامت تک تسی کھاندے رہندے, جنت دا ایک گچھا ہی ختم نہیں سی ہونا. اگر میں توڑ کے لے آندا تے جنت دا ایک گچھا ہی ختم نہیں سی ہونا. بھئی جنت کتھے ہے, دس دیو یار مینوں بھی ماڑے بندے نو, جنت کتھے ہے, شاگرد سمجھ گئی دس دیو. حاجی صاحب میرے حال دیکھ لو جنت کتھے ہے, چلو نہیں پتہ میں دس دینا, ستویں آسمان تو پار. جنت کتھے ہے, ستویں
7वें आसमान तो पार। पहला आसमान कितना दूर है मैंने ये भी दसो ना जरा। 500 साल का फासला है पहले आसमान का। फिर पहले आसमान की मोटाई 500 साल की। दूसरा आसमान आता है वो 500 साल का फासला, उनकी मोटाई फिर 500 साल की। इंज अगर सिर्फ आसमान का फासला गिनीए 7 आसमानों का फासला बनता है 3500 साल। तो बिच इन्हां दी मोटाई भी पा लीए तो कितना बनता है 7000 साल। किन्ने 7000 साल का फासला बनता है। इवें ही है जी, जे साहब गलत हो तो दस दिया जी, रियाजी थोड़ी जी कच्ची है। 7000 साल का फासला बनता है। इस तो उत्ते जन्नत है, ये तो सिर्फ आसमानों का फासला है ना, इस तो उत्ते जन्नत है। बई उस तो उता किन्नी जन्नत है ये नहीं सानू पता। इन्ना को पता आसमानों का फासला, इन्ना तो मोटाई इन्नी है, इन्हों अगर जमा करिए तो यह बनता है 7000 साल। 7000 साल का फासला है। तो मेरे नबी पाक अलैहि मदीने शरीफ के अंदर खड़े सरकार ने 7000 साल की दूरी ते, इस तो भी दूरी ते जड़ी जन्नत है, जन्नत के अंदर लगे हुए फलों फ्रूटों मेवे जात नूं सरकार ने इंज हथ करके फालिया। मैं तो कहना यार, जेड़े नबी ने 2 कदम चले, जेड़े नबी ने 2 कदम चले 7000 साल का फासला तय कर लिया, क्या उस नबी दे कदम तेरे वर्गे ने? ते जेड़े सरकार जमीन ते खलो के हाथ लंबा करन ते 7000 साल तो ज़्यादा दूरी ते लगे हुए अंगूर दे गुच्छियां नूं सरकार तोड़ सकन, जिंदा हाथ एडी दूर जांदा होवे, क्या उनका हाथ तेरे वर्गा है? नहीं ना। चलो ये तो गल हो गई दरम्यान च। हुण मैं जी समझाना चाहना वो ऐसा मज़ेदार गल है। जवान मुंडा तू पुत्र खड़ा होया, बाबा तेरा उच्चा लम्मा कद दे, हथ लम्मा कर, किन्ना को तेरा कद होना? 5.5 फुट इस मुंडे का कद है, सुबह चल जाके मेच लमी पावे, 5.5 फुट तेरा कद है, और हथ लम्मा किया किन्ना हो गया 7 तो थोड़ा जिहा थले, ठीक है 7 फुट तो थले ही आनी। बई 5 फुट बंदे का 5.5 फुट कद होवे, उन्होंने बंदा कहे चल तू हथ लंबा कर, वो हथ लंबा करे जनाब चला जाए 7 फुट तो चलो 7 फुट तो ला लो। एक बंदे का 7 फुट ही कद हो जनाब, वो आलम चन्ना बन जाए 7 फुट तो 8 इंच उनका कद हो जाए, उन्होंने कहिए तो हथ लंबा कर, वो लै जाएगा 10 फुट ते। उन्होंने आखिए यार थोड़ा जिहा उभर के छाल भी मार, वो लै जाएगा 12 फुट ते। उन्होंने कहिए इस तो भी उत्ते लैके जाए, वो कहेगा यार इस तो उत्ते नहीं जाता, इस तो उत्ते नहीं। मैं कहा दुनिया का सारे तो लम्मा बंदा जिहड़ा साडे जमाने के अंदर गुजरिया 7 फुट ते 8 इंच उनका कद सी आलम चन्ने का, साडे जमाने के अंदर जिहड़ा गुजरिया एडा लम्मा उनका कद, वो भी छाल मारे तो 12 फुट तो उत्ते नहीं जा सकता। लेकिन अगर उन्होंने छत ते खिलारिए, उन्हें पूछिए हाँ भी आलम चन्ने तेरी अख कितों तक जाती है निगाह, उन्हें आखना नूरी साहब वो मशरक भी मैनू दिसदा पिया, मगरब भी मैनू दिसदा पिया, उतों मैं वेखा तो मैनू आसमान दिसदा पिया। मैं क्या वाह आलम चन्ने कमाल नहीं तू कर दिता। जेड़े बंदे का हाथ 12 फुट तो उत्ते ना जावे, वो बंदा अगर वेखण ते आवे तो जिथों सूरज चढ़ता है उतों तक निगाह चली जाए, अगर वेखण ते आवे तो जिथे सूरज डुबदा है उतों तक निगाह चली जाए, अगर वेखण ते आवे तो आसमान की बुलंदी तक निगाह चली जाए। मैं क्या जेड़े बंदे का हाथ 12 फुट तो उत्ते ना जाए उनकी निगाह मशरक ते मगरब तक चली जाती है। अरे जेड़े मुस्तफा का हाथ 7वें आसमान तो भी पार चला जाए, अल्लाह जाने मुस्तफा की निगाह कितनी कुछ दूर जाती है। है ना समझने वाली गल कि जेड़े बंदे का हाथ ही नहीं को दूर जाता है, वो जनाब निगाह उनकी आसमाना तक चली जाती, वो मशरक ते मगरब वेख लेंदा है। तो यार जिंदा हाथ ही 7000 साल की दूरी ते जाता होवे, वो सोने की निगाह नबूवत कितनी दूर जाती है। फिर मेरा दिल करता ना मैं दोबारा शेर पढ़ लवा है, फिर कहना पवेगा जिस पासे मैं टुर जावा सरकार नजर रख दे। थोड़ी देर पहले बिलाल मस्जिद फैसल पार्क के अंदर नमाज पढ़ाई, सरकार नू पता है
اس بعد قبلہ نوری صاحب دی بارگاہ دے اندر آئے، سرکار نو پتہ ہے، اس بعد اس مسجد دے اندر آئے، سرکار نو پتہ ہے جتھے جتھے بھی امتی جاوے میرے سرکار نو پتہ ہے، اسے واسطے ذرا امتی نو بھی ڈر بھی رکھنا چاہیے، خوف بھی رکھنا چاہیے، میرے نبی دی شرم و حیا بھی رکھنی چاہیے۔ اے نہ ہوئے کہ امتی کسی گندی جگہ تے جا رہے ہوئے، گناہ والی جگہ تے جا رہے ہوئے، ڈسکو ڈانس ویکھن جا رہے ہوئے، بغیرتیاں تے کنجریاں ویکھن جا رہے ہوئے، نہ یارا کی گندی جگہ تے نہ جایا کر، کیونکہ اگر تم مسجد دے اندر آنا ہے میرے سرکار تے نو ویکھ رہے نے، اگر بری جگہ تے جاویں گا تاوی میرے نبی نو پتہ ہے تو جا رہا ہے، پھر کل قیامت نو سرکار دے سامنے جان لگے شرم آوے گی۔ اسے واسطے سرکار دی شرم و حیا دا بھی خیال رکھنا ہے۔ عرض کرنا ہے یا رسول اللہ جی میں اسی لوکاں دے سامنے نیک اسی تنہائی دے اندر بھی نیک رواں گے، کیونکہ سانو ساڈا رب بھی ویندا ہے، ساڈے مصطفیٰ بھی ویندے نے، سرکار بھی جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگہ دی خبر رکھ دے۔ تے اے ہی نہیں کہ جو ہو گیا سرکار انہوں ہی ویندے نہیں، صرف اتھوں تک گل نہیں، یا جو ہو رہا ہے سرکار اے ویندے پے نے چلو جی اے ہوندا پیا جویں تسی بھئی مینوں ویندے پے ہو، تقریر ہوندی پئی تسی ویندے پے ہو، ہن میں اس تو اگلی گل کی کر رہی وہ تو نہیں نا تانوں پتہ، لیکن میرے سرکار نو سارا پتہ ہے کہ اج کی ہو رہا ہے تے کل کی ہونا ہے۔ اے ساڈی تے سرکار دی اکھ دا فرق ہے۔ اسی او چیزاں وینے ہاں جیڑیاں ہو چکیاں نے، پہلے ہو چکیاں نے، وہ بھی ریکارڈنگ دے ذریعے، وہ بھی ریکارڈنگ دے ذریعے یا خیال دے ذریعے اسی ویکھی دیاں نے۔ خیال ساڈے ذہن چ چلدا ہے کہ انج ہویا سی، جویں میرے ذہن چ خیال چلدا پیا پچھلے سال محفل تے ایسی انج بیان کیتا سی، انج بندے سی، اس تو بعد اوتھے گئے حاج صاحب دے گھر گیا کھانا کھادا، پھر جناب اسی واپس چلے گئے، وہ خیال میرے ذہن چ چلدا پیا، یعنی یا خیال دے ذریعے ویکھی دا ہے تے یا ریکارڈنگ والی ویڈیو دے ذریعے ویکھی دا ہے، تے جڑا اے موجودہ منظر ہے اے اسی ڈائریکٹ ویکھ رہے ہیں، لیکن میرے سرکار او نے جو ہو چکیا ہے انہوں بھی ویندے نے، جو ہو رہا ہے انہوں بھی ویندے نے، جو ہونا ہے سرکار انہوں بھی ویندے نے۔ یہ بھی کچی گل نہیں پکی گل ہے، یہ بھی پکی گل ہے۔ بخاری شریف دی روایت ہے، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ راوی نے قام فیہم النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فاخبرنا عن بدء الخلق، بخاری شریف دے الفاظ، حضرت جابر فرماتے ہیں سرکار کھڑے ہوئے ساڑھے مندر، سرکار کھڑے ہوئے ممبر تے، نبی پاک علیہ السلام نے فاخبرنا عن بدء الخلق حتی دخل الجنت اہل الجنہ والنار اہل النار، کہنے لگے کہ سرکار نے جتوں مخلوقات شروع ہوئیاں اتوں لے کے تے جنتی جنت چلے گئے، جہنمی جہنم چلے گئے، یعنی قیامت والے دن جڑا اے معاملہ ہونا ہے اتوں تک سرکار نے سانو ہر چیز دے بارے دس دیتا۔ تے بھائی جنہیں ویکھیا نہ ہوئے وہ دس نہیں سکتا، ویکھیا ہوئے گا تو ایڈی تفصیل نال دسن گے نا، یہ مطلب ہے سرکار نے جو ہویا وہ بھی ویکھیا تے جو ہو رہا وہ بھی ویندے نے تے جو ہونا ہے سرکار انہوں بھی ویندے نے۔ اتنے آخری حدیث مسلم شریف دی میں پیش کر کے پھر اپنی گفتگو ختم کرنا۔ جنگ بدر کیڑی بول دیو، جنگ بدر، کافر سامنے نے 1000 یا 1300 دی انہوں دی تعداد ہے، 1000 تو زیادہ، مختلف الفاظ موجود نے حدیث کے اندر، بہرحال 1000 تو زیادہ انہوں دی تعداد ہے، تے سرکار دے صحابہ 313 نے۔ کافر بڑیاں تڑیاں لاندے پے نے، اے جناب اسی تے رسیاں نال بن کے ترو کے انہاں نوں لے جاں گے اوتھے، لیکن سرکار نوں پتہ ہے جڑا تانوں کل اسی ترونا ہے نا ساری دنیا یاد رکھے گی، جو کل تواڈے نال ہونا ہے نا سرکار نوں پتہ ساری دنیا یاد رکھے گی، تواڈیاں نسلاں بھی نہیں بھلن گیاں کہ ساڈے نال بنیا کی سی۔ اللہ اکبر، او جناب انہوں نے اونٹ ذبح کیتے، شراباں پیتیاں، بد مست ہوئے جناب، گانے گائے انہوں نے، تبلے بجائے، میوزک بجایا، ساری رات انہوں نے کوٹ وہاں پتہ نہیں کی انہوں نے غلط کام کیتا، غرور تکبر دے اندر، تے سرکار دے صحابہ نے کی کیتا، اللہ دی عبادت کیتی تے سرکار دی سونی سونی زیارت کیتی۔ تے سرکار دے صحابہ نو نا نبی پاک علیہ السلام دے صحابہ ظاہر پریشانی تے ہے سی، پہلی جنگ سی، تلواراں بھی کوئی نہیں، نیزے بھی کوئی نہیں، برچھے بھی کوئی نہیں، بالے بھی کوئی نہیں، جنگی گھوڑے بھی کوئی نہیں،
کچھ بھی نہیں گا، اے خالی نے جناب بالکل ایک دو تلوار نے اور جناب 2 گھوڑے نے اور باقی کچھ بھی نہیں، ویلے ہاتھ نے سارے، کسی کے ہاتھ دے اندر کھجور دا ڈنڈا، کسی کے ہاتھ دے اندر کسی ککر دا ڈنڈا، کسی کے ہاتھ دے اندر کی بھئی انہاں ڈنڈیاں نال جنگ تھوڑی لڑی جاندی، وہ بھی ایڈے بدبخت کافراں دے نال جنہاں دے وچ جناب ایڈے ایڈے پکے کافر ہون، ابو جہل ورگے، وقت فرعون جنہوں نے میرے سرکار نے فرمایا کہ موسیٰ علیہ السلام دا جویں وہ فرعون سی، فرمایا میری امت کا فرعون یہ بندہ ہے، فرمایا اس سے بھی زیادہ سخت ہے یہ، ایڈے ایڈے ظالم فرعون جن دے اندر موجود ہون انہاں نال ڈنڈے نال جنگ لڑی جاندی نہیں۔ سرکار دے صحابہ تھوڑے یہ پریشان تے ہے سن، لیکن سرکار نے تسلی دیتی، ایویں دی تسلی دیتی کہ کمال ہی کر دیتی۔ میرے نبی پاک دے صحابہ فرماندے نے حضور علیہ الصلوۃ والسلام ادھی رات دا ویلا صحابہ کرام نو میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے لیا نال حضور میدان بدر دے اندر تشریف لے گیا جتے صبح جنگ لڑی جانی ہے۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہاتھ مبارک دے اندر چھڑی پکڑی ہوئی ہے، سرکار نے زمین تے دائرہ لایا، حضور علیہ الصلوۃ والسلام نے دوسرا دائرہ لایا، پھر تیسرا تے چوتھا دائرہ لایا، کئی دائرے گول گول میرے نبی نے بنائے، نال میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ھذا مصرع فلان، ھذا مصرع فلان، ھذا مصرع فلان، اے میرے صحابہ اے جگہ ابو جہل دے قتل ہون دیے، اے جگہ عتبہ دے قتل ہون دیے، اے جگہ شیبہ دے قتل ہون دیے، یعنی ابو جہل ایتھے مرے گا کل، عتبہ ایتھے مرے گا، شیبہ ایتھے مرے گا، فلاں کافر ایتھے مرے گا، فلاں کافر ایتھے مرے گا۔ صبح دی پو پھٹی، سارے صحابہ فرماندے نے اسی جنگ لڑی کافراں دے نال، حضرت فاروق اعظم اللہ دی قسم چوکے بیان کر دے نے، فرماندے نے جتے میرے نبی نے نشان لایا ہے اتھوں وال برابر بھی ابو جہل اگے پیچھے نہیں ہویا، بلکہ جتے نشان لگائے ابو جہل بھی اوتھے ڈگائے، عتبہ بھی اوتھے ڈگائے، شیبہ بھی اوتھے ڈگائے۔ میں کیا کملیا تو تے او ویکھنا ہے جڑا تیری اکھ دے سامنے میرے نبی او ویندے نے، جڑا ساری دنیا نہیں ویندی، علی ہویا ہی نہیں، سرکار او بھی ویکھ لیندے نے۔ اللہ اکبر، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی کیا نگاہ نبوت، سبحان اللہ کہہ دے ذرا ایک دفعہ۔ سرکار علیہ الصلوۃ والسلام دی نگاہ نبوت دے نال شعر پڑھ کے اپنی گفتگو ختم کہندا جی بندہ مٹ جائے نا آقا پہ وہ بندہ کیا ہے، بندہ مٹ جائے نا آقا پہ وہ بندہ کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے امتی تو بے خبر ہون یہ ہو ہی نہیں سکتا، ایسے واسطے فرماندے نے واللہ وہ سن لیں گے، فریاد کو پہنچیں گے، ایسا ہو تو کوئی جو آہ کرے دل سے، یعنی دلوں پکارے تے صحیح سرکار نو، سرکار ضرور فریاد سن دے۔ اللہ سانو سرکار دی سچی محبت عطا فرمائے، اس محفل پاک نو اللہ تعالیٰ قبول فرمائے، اور جنہاں نے محنت کیتیاں کافشاں اللہ تعالیٰ سارے نو اجر نصیب عطا فرمائے۔ ایک منٹ دا جی میں یہ علی پور شریف جماعت علی شاہ صاحب کا وہ واقعہ جڑا پیر افضل حسین شاہ صاحب نے ضیاء اللہ کے دور جناح ہال میں خود سنیا اور سامنے بیٹھ کے سبحان وہ میں تھوڑا باقی اس موضوع جی دے جی بارے سناؤ سناؤ۔